بسم اللہ الرحمن الرحیم۔ قیامت والا دن نے 50,000 سال دا دن نے اور ویرا اس دن تے کسی نے کام نہیں آنا۔ کائنات دے سردار فرماندے نے اونی دیر تک بندہ پیر بھی نہیں ہلا سکے گا نا جنی دیر تک 5 سوالاں دا جواب نہیں دے گا۔ حضرت کڑے کڑے سوال نے کائنات دے سردار فرماندے نے ان عمر ہی فیما فناؤ وان شبابہی فیما بلاغو۔ اور تینوں تیری زندگی دے متعلق پوچھیا جانا ہے بندیاں دا ساری زندگی کڑے کماں دے اندر کٹ کے آئے۔ پھر تینوں جوانی دے سوال جانے نے اور 10 جوانا جوانی کتے کڈی آ، جوانی کڑے کماں اندر برباد کیتی آ، دنیا دے کماں دے اندر لگا رہے ہیں یا توحید و شرم و حیا دے سیمینار اٹینڈ کرتا رہا ہے، مسجد دے اندر نمازاں پڑھدا رہا ہے، اللہ نو یاد کردا رہا ہے۔ اور تینوں تیری جوانی دا پوچھیا جانا ہے۔ آپ فرماندے نے ان مال ہی، مال دے متعلق سوال ہوئے گا، مال کتھوں کمایا ہی۔ چوتھا سوال ہے مال کڑے کماں تے خرچ کر کے آیا ہے۔ آپ فرماندے نے 5واں سوال ہونا ہے اور جڑا تیرے کول علم آ گیا دے مطابق عمل کی کیتا ہی تے ویرا زندگی دے اندر جے نمازاں نہیں پڑھیاں تے نمازاں پڑھنیاں شروع کر دے۔ جے کوئی بے نمازی ہے تے سن کے نماز شروع کر دے۔ اللہ پاک نے نماز دا سپیشل سوال کر دینے۔ دوستوں اس طرح کی مزید ویڈیو دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں، ویڈیو کو شیئر لازمی کریں۔ جزاک اللہ۔